حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دے دور خلافت دے اندر توجہ کرنی ایک خواب ویکھیا حضرت عمر فاروق دا دور خلافت سی. حضرت علی خواب ویکھ رہے ہیں رات عشاء دی نماز پڑھ کے جو ستے یا تہجد دی نماز پڑھ کے ستے تے خواب ویکھیا آقا کریم صلی اللہ علیہ وسلم مسجد نبوی دے اندر تشریف فرما نے مصلی دے اوتے تے حضور نے صبح دی نماز پڑھائی. نماز پڑھا کے تے حضور دیوار دی ٹیک لگ کے بیٹھ گئے. تھوڑی دیر گزری تے کھجوراں دا اینو ٹوکرا ایک عورت لے کے آئی. یا رسول اللہ اے تسی اپنے صحابہ دے تقسیم فرما دے کہ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے مینوں ایک کھجور وچوں اٹھا کے دتی کہ اے علی اے کھجور لے کھا, اے کھجور کھا. علی کہندے نے میں خواب دے اندر کھجور کھائی تے فوراً مینوں جاگ آئی. جدوں جاگ گئی تے نماز دا ٹائم بھی قریب سی تے میرے منہ دے وچوں اس کھجور دی مٹھاس باقی سی. مٹھاس کھجور دی میرے منہ دے وچ باقی سی. میں وضو کیتا تے میں چلا گیا مسجد جا کے ویکھیا کہ کی ویکھدا کہ حضرت عمر فاروق اوویں مصلی تے بیٹھے نے جویں حضور نو خواب وچ ویکھیا سی. عمر فاروق اوویں مصلی تے بیٹھے نے. عمر فاروق نے نماز پڑھی. نماز پڑھا کے تے اسے دیوار دے نال جا کے ٹیک لگ کے بیٹھ گئے جویں خواب دے وچ حضور نو ویکھیا سی. اوویں ٹیک لگ کے عمر فاروق بیٹھے تے تھوڑی دیر گزری تے عورت کھجوراں دا جناب جی ٹوکرا بھی لے کے آ گئی. تے حضرت عمر فاروق نے او کھجور ایک اٹھا کے مینوں دتی تے بقایا صحابہ نے جناب جو اور کھجوراں تقسیم کر دتے اوراں نے کھائیاں. مینوں ایک اٹھا کے دتی تے میں کہن لگا عمر مینوں ایک دتی ہے تے ہوراں نوں سارے دے دتیاں نے. حضرت عمر فاروق فرما رہے ہیں علی اگر تینوں رات خواب دے وچ حضور دو دیندے نا تے میں بھی اج دو دے دیندا. جے تینوں حضور دو دیندے تے پھر میں بھی دو دیندا. اے علی تیرا حصہ ایک سی, ایک تو حضور کو کھا کے آیا تیری بقایا ایک بجلی سی او میں تینوں کھوا چلی. ہن حضرت عمر فاروق تو سوال ہو رہی ہے علی دا اے عمر تینوں کی پتہ مینوں آقا کریم صلی اللہ علیہ وسلم خواب دے وچ نظر آئے نے. عمر فاروق نے فرمایا اے علی تو جے تو خواب وچ دیکھ رہیا سے میں حضور اکھاں نال دیکھ رہیا سا اس دن. او یار مومن بصارت نور دے نال ویکھدا ہے. عمر فاروق رب دے ولی نہیں سن کیا رب دے ولی سن اور اعلیٰ قسم دے ولی سن. وے سونیا جیڑا مومن رب دا ولی ہوئے نا وہ اپنی نوری بصارت دے نال ویکھ لیندا ہے اگرچہ 70% دی چھپی چیز کیوں نہ ہو, ہمیشہ رب دا ولی ویکھ لیندا ہے.